الله وبركاته. إبراهيم
إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا کے بعد درود و سلام امام الانبیاء حبیب خدا محبوب کبریا جناب محمد الرسول اللہ باہر جب بہنے آنا تو بچے بہنے ہو آپ اسی تو بے ہوتے میں نے دوسرا شامل کھڑا کیتا ہوتا ہے تو بچے بیٹھ کے تو حدیث تو سستی بیٹھ جاندی ہے. نبی پاک کا نام آئے محبت نہ درود لازمی پڑھیا کرو. جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات گرامی تھے. عزیز دوستو اور ساتھیوں، دعا گو ہاں کہ اللہ پاک تہاڈا سب کا آنا بیٹھنا سننا طالب علم دا سنانا مالک اپنی بارگاہ کے اندر قبول فرما کے ذریعہ نجات بنا دے. قرآن پاک کی جس سورہ مبارکہ میں تلاوت کیتے محدثین نے اس سورت کی تفسیر کے اندر بہت تفصیلاً باب لے آتے ہیں. جنہ دے اندروں باب التسکین نبی علیہ السلام آپ کے دل کو تسکین پہنچان واسطے حوصلہ افزائی اور اس طرح کہہ لو کہ تعزیت واسطے چونکہ حضور باپ کا بیٹا فوت ہویا اس موقع پہ اللہ باپ نے اس سورہ نو نازل فرمایا. اور بعض محدثین نے اس سورت کے تفاسیر کے اندر آپ کے معجزات کو لے اندر کہ اللہ باپ نے چون
چونکہ آزمائش تھی، بیٹے دی وفات ہوئی، لخت جگر فوت ہویا، غم اور دکھ دی کیفیت بہت زیادہ سی، چونکہ ایک بیٹا سی، وہ بھی اللہ پاک نے واپس بلا لیا، اور پھر دشمنہ نے تانے مارے، لینے مارے، جی ان سے ادو تک محمد اے دیو صلی اللہ علیہ وسلم ایدہ کا نام ادو تک رہے گا جدوں تک کہ آپ زندہ رہے، یہ دنیا کو گئے نام مٹ جائے گا، مک جائے گا، آسمان کو آواز ہوگی اے میرے محبوب پیغمبر، سونیا گھبران کی لوڑ نہیں، پریشان ہونے کی ضرورت نہیں، میں تواڈے ذکر نو، میں تواڈے نام نو، میں تواڈی ذات نو، میں تواڈی برکات نو، تواڈے وقار کو اتنا بلند کر دیا گا کہ کائنات کے اندر میں ایک مقام اور کسی نو عطا نہیں کیتا، کائنات والے سونیا اگر تیرے ہتھاں تے نظر بان گے تے میں تیرے ہاتھ پاک دیا برکتاں کائنات جو جدا اور اعلیٰ بنا دیا گا، کائنات والے اگر تیری زلفاں تے نظر بان گے سونیا میں اینا دا منصب کائنات تو اعلیٰ بنا دیا گا، سونیا جتے جتے پیر رکھدا جائے گا میں اوتے اوتے خیرات کرتا جاواں گا، اور میں مقام مرتبہ فضیلت منزلت برکات معجزات اتنے عطا کر دیا گا، سونیا میں سارے جہان دے انبیاء نو بڑے وقار دیتے نے، بڑی شان دیتی ہے، بڑا منصب عطا کیتے ہیں، اور میں انہاں نو بڑے بڑے معجزات عطا کیتے نے، کائنات والیو اللہ پاک نے فرمایا سونیا تیرا ایک معجزہ ہوئے گا، سارے نبیاں دے سارے معجزے ہونگے، جہان دے انبیاء دے معجزے اکٹھے کر لئیے، مصطفیٰ دا ایک معجزہ ہوئے کہ جہان دے معجزے میرے مصطفیٰ دے ایک معجزے دا مقابلہ کر سکتے ہیں، اور بولو تے صحیح مقابلہ نہیں کر سکتے، مسئلہ ہویا دے جاگ کے بیٹھے آجے، قرآن سن لو ذرا، محبت نہ قرآن پڑھنا جانا، آواز ہوتی ہے مولا فرماتے نے فرمایا اِنَّا آتَيْنَا کَلْ کَوْسَرْ، اجے آواز نہیں آئی، جڑا قرآن پاک نال پیار کر دائے، قرآن پاک نال محبت کر دے، قرآن پاک نال الفت رکھ دے، قرآن پاک نو دل تے جگہ دینی چاہتا، قرآن پاک نال محبت کر دے، تڑپے گا، کیونکہ میں حضور پاک دی عظمت چے قرآن پڑھنا جا رہا، میں اپنے پیغمبر دی شان وچ قرآن پڑھنا جا رہا، لاہوریا ادھا گرد تو آن والے قرآن و سنت دیا پروانیا، آتا میرا ساتھ دینائی، محبت نال ساتھ دینائی، میں جانم تیرا بھی حصہ پہ جاوے، میں جانم
بھی آنے تے رب دی شان رب دی تعریف کرتا جاوے نبی پاک دی عظمت سن کے قرآن سننا درا فرمایا اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ ادھر دھوپ گھٹ ہے ادھر والے بولتے ہیں ادھر دھوپ زیادہ ہے ادھر والے کوئی نہیں بولتے اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ إِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ اللہ پاک نے تیرے واسطے عوام بھی جلا بھی دیا نے آنا میں ایک شروع دعوت ضرور دیا کرنا ایک محبت دا پیغام ضرور دیا کرنا کائنات کے لوگوں خدا دا نام دیا قرآن نال پیار پالو قرآن نال محبت کریا کر قرآن کسرت نہ پڑھیا کر میں تے اج کہاں گا آج دے جمعے دے اندر آج دے خطبہ جمعہ دے اندر اور میں تے اج کہنا چاہوں گا اور لاؤ دے اماسیوں خدا دنا دے قرآن صبح دا ناشتہ بنا لے قرآن صبح دا ناشتہ بنا لے میں تے اج کہوں گا خدا دنا قرآن دوپہر دا لنچ بنا لے میں تیرے کہوں گا قرآن شام دا ڈنر بنا لے قرآن شام دا ڈنر بنا لے اور قرآن پاک پڑھیا کر مصیبت آوے دکھ آ جائے تکلیف آ جائے تے قرآن پڑھنا شروع کر دیا کر اور تینوں کتے پیسے دی لوڑ پڑے میں پیغام سنانا جانا شیخ یاسر صاحب توجہ کریا دے میرے بھائی بڑی محبت نہ تشریف لے آئے نے غور کریا دے اور لوگوں کتے معیشت سے کمزوریاں پیدا تے قرآن پڑھنا شروع کر دیا کر اور بے شک قرآن اتھو پڑھنا شروع کر دیا کر جتے نبی پاک کی شان کے قرآن دلے اور بے شک جتوں مرضی پڑھنا شروع کر دیا کر تیریاں محبتاں نے آنا میں تیری گل کرنی چاہنا میں نبی پاک دے موجزات تیرے سامنے رکھنا چاہنا وا قرآن دا ایک اور مقام سن لینا اپنے دل و دماغ اندر نوٹ کر کے لے جا آواز ہوتی ہے فرمایا هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ وکفی باللہ شہیدا سبحان اللہ سبحان اللہ اللہ میں تیرے قرآن دی عظمت تو صدقے جاؤں لاکھ بار میں قربان ہوتا جاؤں آسمان تو آواز ہوتی ہے فرمایا اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمایا سونے محبوبہ اللہ پاک نے فرمایا هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق اور ترجمے تے غور کری ترجمے تے غور کرتا جائی ترجمے تے دھیان کرتا جائی فرمایا او ذات جن نے سونیا تانوں رسول بنا کے بھیجیا تانوں رسول بنا کے بھیجیا عطا بالہدی ودین الحق فرمایا ہدایت دا ذریعہ بنا کے بھیجیا اور دین حق عطا کر کے بھیجیا لیظہرہ علی الدین کلہ وکفی باللہ شہیدا سبحان اللہ سبحان اللہ آئے لوگوں کا سنیا جے ذرا غور کریا جے فرمایا سونیا میں تینوں دین ایویں دا عطا کر دیواں گا میں تانوں منصب ایویں دا عطا کر دیواں گا میں تانوں معجزات ایویں دے عطا کر دیاں گا تاکہ کائنات دے سارے انساناں تے تیرا من
مقام سب نالوں بلند ہو جائے. میرے اللہ فرماتے نے ہونے میں تو دین ایسا عطا کیتا تمام دنیا دے دیناں دے غالب آ جائے گا. اللہ پروانے قرآن دیو گل سنتے جایا جے موجزات تے غور کریا جے نبی پاک دے موجزات میں کتوں شروع کر میرے نبی دے ہتھاں دیاں برکتاں وینا اور ساری کائنات نالوں عرفہ نظر آندیاں نے. میں نبی پاک دے قدماں دی برکت وینا اور کائنات دے سارے قدماں نالوں عرفہ نظر آندیاں نے. میں نبی پاک دے لعاب نو ویکھاں تے لعاب دیاں عظمتاں سارے جہان نالوں عرفہ نظر آندیاں نے. میں نبی پاک دی شخصیت نو ویکھاں تے شخصیت ساری کائنات دیاں شخصیتاں جو اونچی نظر آندی ہے. اللہ دا گل سننا ذرا میں نبی پاک دی ذات نو ویکھاں تے اللہ پاک دی ذات دے بعد میرے پیغمبر دی ذات ساری کائنات نالوں اونچی نظر آندی ہے. اللہ پر میں گل کرنی چاہنا نبی پاک دے معجزیاں تے گل کرنی چاہنا وا. اللہ لوگوں نبی پاک آن میرے تیرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اور میں تینوں دساں مدینہ طیبہ ہے دعا کرنا اللہ مدینے دیاں زیارتاں نصیب کر دے. آمین تے آکھو نبی پاک علیہ الصلوۃ والسلام دے شہراں دیاں زیارتاں اللہ نصیب فرما دے. اللہ بیت اللہ دے چکر نصیب کر دے. دعا کر اللہ انہاں دوواں شہراں دیاں رونقاں واپس لٹا دے. کچھ ظالماں نے رونقاں کھو لیاں رونقاں چھین لیاں. دعا کر اللہ لٹا دے تے سب نوں اوتھے لے جاوے. اللہ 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 میں تے پھر ایویں کہنا چاہواں گا غفور ایسا کوئی انتظام ہو جائے غفور ایسا کوئی انتظام ہو جائے طواف کے لیے حاضر غلام ہو جائے غفور ایسا کوئی قبول اللہ کو کہہ رہے ہیں قبول ایسا کوئی التزام ہو جائے طواف کے لیے حاضر غلام ہو جائے. اللہ پاک کو تو دیاں زیارتاں نصیب کر دے. مدینہ طیبہ مکے ہو ہجرت کر کے میرے تیرے مرشد پاک مدینے تشریف لے آئے. مسجد نبوی دی بنیاد رکھ دیتی. مسجد نبوی دی بنیاد رکھی گئی ہے تے میرے پیغمبر نے اس طرح تے گپوتا لایا کھجور دا تنا لا دیتا ہے. گل توجہ طلب ہے کھجور دا تنا لا دیتا بڑھتا گیا ودتا گیا بھرتا گیا پھولتا گیا. اللہ میرے پیغمبر اور مسجد نبوی دی ابتدائے مسجد نبوی دی ابتدائے تے میرے مرشد پاک نے اتے تنا لایا. میرے آقا خطبہ جمعہ ارشاد کر دے اور اس تنے دے نال ٹیک لا کے آپ خطبہ جمعہ ارشاد فرمایا کر دے. میں تینوں دسنا چاہنا ہاتھ بن کے تیرے سامنے ایک بنتی کرنا چاہنا. نوجوان آئے ہو بزرگ آئے ہو ماما بہن آئیاں نے اور گل سننا ذرا ایک تناور درخت جڑے اور نبی پاک نال کتنی محبت کر دے نبی پاک نال محبت دا حق ادا کر دے اور تینوں رب انسان بنایا ہے اور تو کیوں نہیں محبت دے حق ادا کردا. کتھے اور کتھے رونے پہ اپنی جوانیاں اور کتھے ضائع کرنے پہ اپنا وقت اور کتھے تباہ کرنا پہ اپنی زندگی دا ٹائم کتھے تباہ کرنا پہ. اللہ ویکھنا میں تینوں دسنا چاہنا ایک درخت ہے کھجور دا درخت نبی پاک علیہ السلام اور دنیا والیوں مسجد دی بنیاد رکھی ہے. مسجد دی بنیاد رکھی نمازی بدل لگ پے نمازی بدل لگ پے ایسے مسجداں بنائیاں جان نمازی کرنا شروع ہو جان
فرماتے ہیں پہلا دن ہوئے گا نمازی چوکھے، دوجا دن تیجا نمازی کٹتے جان گے، کیونکہ مسلمانوں دا علاقہ جو ہے اللہ مسجد نبوی نمازی وقت دینے پہ نمازی اندر اضافہ ہوتا ہے پیا صدقے جاوا پر اور نمازیاں تو میں واری جاوا اور اس امام کو بھی میں صدقے جاوا اور امام بھی اللہ اور مقتدی بھی اللہ اور نمازی بھی اللہ تے خطیب بھی اللہ اللہ گل سنے دے ذرا اے جناب والا نمازی بد گئے تے میرے پیغمبر کو ایک عورت آئی ہے بی بی آئی ہے آکے آتی ہے بعد نے آکے ایک عورت آئی بعد نے آکے جناب کوئی صحابی آیا آگے اندر سونیا جڑے میرے صحابی آیا یا عورت آئی آگے آگی ہے سونیا نمازی بات کہنے میں چانیاں کہ تے ممبر بنوا کے رکھ دیتا جاوے تے ممبر بنوا کے رکھ اور ممبر بنوایا گیا ممبر رکھیا گیا ممبر رکھ دیتا گیا میرا جی کرتے میں اج تینوں ہی دعوت دے جاواں اور خطبہ جمعہ تے ہونے والے صاحب حیثیت آئے ہو اے ممبر پہ کیڑا خوش نصیب ہے جڑا سونا لکڑی دا اور جناب سونی لکڑ دا ممبر بنوا کے تے رکھے گا میں تینوں دعوت دے چلنا پتہ نہیں کنوں اے نصیب اللہ پاک نے کرنا ہے اگلے جمعے تک جب بن کے آ جائے تے کتنی سونی گل ہے اللہ پاک دی عمر سے برکت فرمائے گا اور کل قیامت رب دے دربار چ اور جڑا ممبر ایتھے لے آ کے رکھنا ہی پاوے کو خاتون ہوے پاوے کوئی تو میرا ویر پرا تے بزرگ ہوے میرا ایمان ہے جدوں تو ایتھے لے آ کے ممبر رکھنا ہے اودے تے چڑھ کے سب قرآن پڑھنا پڑھانا سننا سنانا ہے کل قیامت دا دن ہوئے گا میں کہاں میرا ایمان ہے رب دی عدالت دے وچ ممبر تیریاں گواہیاں واسطے پیش ہو جائے گا ممبر تیرے مال دی گواہی دین واسطے اے حق حلال دی جگہ تیرے مال لایا سی کیڑا کچھ نصیب ہے اللہ دا کر سنیا دے ذرا غور کریا دے ممبر بن گیا ممبر رکھ دیتا گیا میرے نبی دے جمعے دا دن نے حضور پاک ممبر تے چڑھ کے خطبہ شروع کیتا اچانک بچیاں دی طرح سسکیاں دی آواز ہوندی ہے بھئی اچانک جویں بچہ رو لگ جاندا ہے اچانک جویں کوئی بچہ رو لگ جاندا ہے ایویں آواز ہوندی ہے بھئی اللہ اللہ تے میرے مطلبان اے میرے آقا ممبر تو نیچے اترے سارے صحابہ حیران پریشان نے لوگ آئے نے حیران رہ گئے آقا آواز کتوں ہوندی ہے بھئی تے نبی پاک ممبر تو نیچے اتر کے کھجور دے تلے وال چلے گئے کھجور دا تنا روندا پیا ایک روندا پیا جویں نکا جیا معصوم بچہ رویا کردا ہے ایک روندا جویں سسکیاں لے لے کے اوکے لے لے کے روندا پیا نبی پاک نے جا کے پوچھا کی گل ہے کیوں روندا پیا اور ساکیا سونیا اور کائنات دے لوگوں کدی درخت بولیا نہیں کرتے درخت نہیں بولتے پر آج میرے نبی پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم سپیکر سور بڑا لے رہا گل سنیا جے بولتے جایا جے ذرا اے تہاڈی محبت چ بولیا جانا گل سنیا جے ذرا نبی پاک علیہ الصلوۃ والسلام میرے آقا دا معجزہ ہے نبی پاک دی عظمت تے محبت وچ بولدا پیا اور ایک درخت بولیا آندے آقا جی حضور پاک جی میں تو رونا پیا میرے کولوں تہاڈی جدائی برداشت نہیں پئی ہوندی سونیا میرے کولوں تہاڈی جدائی برداشت نہیں ہو رہی اگے تسی مینوں میرے نال ٹیک لا کے قرآن سنایا کردے سو اگے میرے نال ٹیک لا کے اپنا فرمان سنایا کردے سو سونیا تسی جدائیاں پائیاں میرے کولوں جدائیاں برداشت نہیں کیتیاں گئیاں میں تاں نہ پیا اور میں تاں سبحان پیا نبی پاک علیہ السلام فرماتے نے فرمایا یار گل سننا اور میری مجبوریاں نے میری مجبوری ہے ممبر بن کے آ گیا ہے میرے آقا فرماتے ہیں دسنا اور میں تینوں اپنے ہاتھوں دے نال فلاں باغ چ لے
درخت تو پھل لوکی لا لا کے کھاندے پھرن گے تینوں بھی فائدہ ہوئے گا دنیا والے بھی فائدہ اٹھان گے تے جے تو آکھے میں تینوں جنت وچ لا دینا وا میں تینوں جنت چلا دینا وا جے تو آکھے جنت چلا دینا وا اوتے جناب نالے پانی پیوی نالے جناب والا نہراں چلدیاں ہون گیاں اوتے نالے پانی پیوی تے نالے تیرے تے پھل لگ جائے گا جویں آنے اوویں کر لیندے آ اللہ اللہ اے نالے بچیاں دی طرح روندا ہے پیا نبی پاک دی جدائی چ روندا پیا تے نال آندا سونیا جویں تہاڈا آرڈر میں اوویں کر لواں گا آندا سونیا مینوں جنت چ لا دیو تے میرے تیرے مرشد پاک نے پھر اونوں تو جناب جڑا سمیت گھیڑ کے نبی پاک نے انہوں ریاض الجنت اور باغ دے وچ لا دیتا جنہوں نبی پاک علیہ السلام نے فرمایا کہ اے جڑا منبر تو لے کے ریاض الجنت تک جنت دا ٹکڑا ہے اللہ کائنات دے لوگوں نبی پاک نے اوتھے جناب لگا دیتا گیا اے میرے مرشد پاک دا معجزہ ہے اور میں آنا اور نبی پاک دی جدائی چ روندا ہے نبی پاک اودے نال ٹیک لا کے قرآن سناندے سن نبی پاک اودے نال ٹیک لا کے نماز دیاں دعوتاں سناندے سن نبی پاک اودے نال ٹیک لا کے لوکاں نوں قرآن پڑھاندے سنتے سناندے سن اللہ اور جدے نال ٹیک لا کے قرآن سنایا جا رہا ہے اوتے روندے پیا جدائیاں پہ گئیاں دسنا تیرا دل کیویں لنگدا قرآن تو بغیر آخر بھی تے وہی قرآن ہے نا اور آخر بھی تے وہی قرآن ہے جڑا میرے نبی پاک کی زبان جو گزر کے آیا ہے جڑا تیرے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام دی زبان پاک جو اے جناب والا نکلن والے موتی قرآن ہے اور میرے نبی پاک دی زبان پاک جو نکلیا ہویا موتی ہے اللہ پھر تیرا کیویں دل لنگدا ہے یار نماز تو بغیر تینوں نماز او نماز جڑی میرے نبی پاک دی سنت ہے اور جڑی نبی پاک نے ادا کیتی تے نالے حکم دیتا میں تینوں پوچھنا یار تیرا کیویں ٹائم لگدا ہے اوئے ایک دن وچ 24 گھنٹے 12 گھنٹے دن رات اے جناب والا لنگ جاندے نے تو ساری جگہ تے ٹائم دیندا پھرنا ہر جگہ تے جا کے وقت دیندا پھرنا یار تو ایڈے مصروف ہو گیا ہے جنے تینوں پیدا کیتا ہے تیرا نبی تیرے واسطے روندا رہیا ہے تیرا نبی تیرے واسطے رب دے سامنے کھڑا ہو کے اپنے پیر سجاتا رہیا ہے اور کیا تو اس نبی دی محبت وچ اس نبی تے ایمان رکھدے ہویا اور دن وچ 5 ٹائم وی رب دے دربار تے حاضری نہیں دے سکدا او دے سامنے آ کے اور رب دے دربار تے کھڑے ہو کے یار 15 منٹ لے کے بھی نہیں آ سکدا یار جے تو نہیں آ سکدا تے میں تے پھر ہی کہاں گا تیرے نالوں بڑا بد نصیب کوئی نہیں اور تیرے میرے نالوں بڑا بد بخت کوئی نہیں ٹائم کڈیا کر نہ جدائیاں پایا کر نماز وچ نہ جدائی کیونکہ گل جے رب اللہ پاک آپ موزنا دیاں ڈیوٹیاں لائیاں نے سدا مار دینے اور لوگوں آ جاؤ کامیابی والا آ جاؤ کامیابی والا آ جاؤ کامیابی لے جاؤ کامیابیاں لے جاؤ اور کائنات دی جیڑی مرضی کامیابی چاہنا ہے نماز پڑھ اللہ پاک کامیابیاں عطا کر دے گا کر دے گا بولتے ہو نا تو اللہ اللہ نبی پاک علیہ الصلوۃ والسلام پھر نبی پاک دی سنت وچ وی جدائی نہ پایا کر نبی پاک تے فرمانا اپنا لگیا وی جدائیاں نہ پایا کر ہاتھ بن کے کہاں گا اور تیرے سامنے تلا لے کے کہاں گا نہ جدائیاں اور ایک درخت تیرے نالوں سیاں ہے اور نبی پاک تو جدائی
جدائی برداشت نہیں کرتا پیا، قرآن سنتا سی جدائی برداشت نہیں کرتا پیا، آنا کے چلنا درا نبی پاک نال درخت تیار کر دے اور حق ادا کر دے، نبی پاک نال جانور پیار کر دے تے حق ادا کر دے۔ ایک دن میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ الصلوۃ والسلام ایک باغ وچ گئے نے، ایک باغ وچ گئے، باغ چ گئے تے ایک اونٹ بچا ہوا ہے، او جناب والا میرے نبی پاک نو ویکھ کے رون لگ جاندا ہے، نبی پاک نو ویکھ کے اودیاں اکھاں چوں آنسو نکل آئے، نبی پاک دے ول ودے اور لوگوں پاویں کوئی انسان روے، پاویں کوئی جانور روے، اور پاویں کوئی درخت روے، نبی پاک کھچ دے چلے جاندے نے۔ دس میں تینوں کتوں کتوں کھول کے نبی پاک دے واقعہ سناواں، پر تیرے سامنے کنی دنیا روتی رہندی ہے، تیرے سامنے کتنی انسانیت روتی رہندی ہے، پتہ نہیں تو کیویں دا دل لے کے، کیویں دا پتھر دل لے کے زندگی کو یار نہ پیا۔ نبی پاک کے سامنے کے جانور رویا، نبی پاک کے دے وال گئے نے، اللہ نے گفتگو کی تھی، انہیں کچھ کہتا نہیں، نبی پاک نے اعلان کیتا کون ہے، اور کون ہے، کون ہے دا مالک کون ہے، بلا لے آئے، آ گیا۔ نبی پاک فرماندے نے کیا تمہیں دیتے ظلم کرنا ہے، اور کیا لوگوں جانور بولیا نہیں کر دے، جانور بولیا نہیں کر دے، میرے مرشد پاک دا معجزہ ہے، اے میرے نبی دا معجزہ کہ جانور بھی گفتگو کر دے پیا۔ اللہ کر سنی ذرا غور دے نال، میرا نبی تو ہے، میرے نبی پاک دے ہونے جڑے بچے بول نہیں سکتے، نبی پاک علیہ السلام دا معجزہ بچے بھی بولنے لگ گئے۔ میں تینوں ادھر بھی لے کے آ رہا ہاں، گل سنتا جانا۔ نبی پاک نے بلایا، آقا فرماتے ہیں کہ آج تے ظلم کرنے سونے کی ہویا، فرمایا نے تیریاں شکایتاں کیتیاں نے، اے تے ظلم نہ کریا کرے بھی جاندار ہے، اور اے دے وچ بھی جان ہے، اینوں ہی تکلیف ہوندی ہے۔ میں تے بعد روایات جتھے تک پڑھیا درختاں تے بھی ظلم نہ کریا کرو، پودیاں تے بھی ظلم نہ کریا کرو، انہاں تے بھی جان وسدی ہے، اور انہاں بھی تکلیف ہویا کردی۔ اللہ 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 نبی علیہ السلام نے انہوں مخاطب کر کے فرمایا ہے تے ظلم نہ کریا کر، اور اے تے ستم نہ کریا کر۔ کون میرے تیرے مرشد پاک اے جناب والا حجۃ الوداع دا موقع، حجۃ الوداع دا موقع، ایک عورت ہے، عورت دے دے وال بچہ پیدا ہویا، وہ دے وال بچہ پیدا ہویا، وہ عورت اپنے جناب والا پہلے دن دا بچہ، پہلے دن دا بچہ، پہلے دن دا بچہ، کائنات دے لوگوں پہلے دن دے بچے کدی بولیا نہیں کر دے، کدی گلا نہیں کر دے۔ اللہ اے خاون نے نو اٹھایا، اے دے خاون نے نو اٹھایا، وہ جا چڑھیا، حضور پاک میں حضور پاک کو لے جاواں، میں نبی پاک دے کو لے جاواں، کوئی دعائی مل جائے گی، کوئی دعائیاں کلماتی مل جائیں گے۔ آئے لوگوں نہ دے دلہ سے کٹی طرف سی، نبی پاک نہ کٹی محبت سی، بچہ اٹھا کے لب دا پھردہ، نبی پاک کی تیرے فتح باری دا واقع آئی، اللہ دا لب دا پھردہ، نبی پاک جناب ایک جگہ تے تشریف فرمانے، مفسرین نے لکھی علاوی بیان کر دے، آندہ نبی پاک نو جا کے چھتو انہیں دیکھیا، آندہ میں انہیں لگا کہ میں چودویں رات چند مد میں نبی پاک دا چہرہ زیادہ نورانی ہے، نبی پاک دا چہرہ زیادہ چمکنا دھمکدا پیا، اللہ نبی پاک دے کول گیا، اوے اگلی نوکر حاضر ہوندے، نوکر حاضر ہوندے لے کے میرے مرشد پاک دی خدمت سے پیش ہو گیا۔ اللہ اللہ میرے آقا علیہ السلام فرماتے ہیں آپ کیویں آئے، سونے اللہ نے پتر عطا کیتا ہے، میں تے دعا کرنا چاہنا اللہ جنہاں نوں اولاد دتی ہے ماپیاں دا فرمان بردار بنا دے، جنہاں نوں نہیں دتی ہے تے کنے میرے ویر آئے نے، ہر بار مینوں دعا واسطے کہندے نے، جتوں جتوں بھی ٹیلی فون ہوندے نے، ماواں بہن دے، اور جناب میرے ویر بڑا مینوں کال کر کے کہنے والے آپ جی دعا کرو نا، اللہ پاک کو لا
اللہ پاک جنہ جنہ اولاداں نہیں دیتیاں اللہ انہوں نیک صالح اولاد نصیب فرما لے اے آقا سونے بیٹا دیتے میں دعا لینا ہے دعا لینا ہے نبی پاک علیہ السلام فرماتے نے فرمایا بچیا میں کون پہلے دن دا بچہ بولتا نہیں او بچہ بول کے عربی زبان سے اندر انتا محمد پہلے دن دا بچہ بول دے پیا اور قدرت کی دی ہے بولو اللہ دی قدرت تے معجزات کی دے میرے تیرے مرشد پاک دا معجزہ میرے تیرے نبی پاک دا معجزہ ہے قربان جاواں میں صدقے جاواں میرے آقا فرماتے ہیں تیرا رب کون ہے اللہ لاندہ اللہ پاک میرا رب ہے اور پہلے دن دا بچہ بولتا پہ نبی پاک نے دعا کی تھی 10 ذوالحجہ دا دن اور 10 ذوالحجہ دا دن میں ایک عورت نبی پاک لبدی پھرتی ہے اپنا پتر بیمار ہے بیماری تو پریشان ہے نبی پاک کی تیرے میں لے جاؤں شفاواں لب جان گیاں اللہ شفا دے دے گا اور کائنات حکیمہ دے حکیم تیرے میرے مرشد پاک طبیب دے طبیب کو لے جاؤں اس میرے پتر میں شفاواں لب جان گیاں نبی پاک دعا کریں گے اللہ پاک شفا دے دیں گے اس بچے نو مسئلہ کی ہے کائنات دے لوگوں حضرت ابو ہریرہ راوی جے اللہ بخاری چے فتح الباری چے ابن ماجہ چے مشکات چے روایت موجود ہے اللہ اللہ اے جناب ایمان اللہ دی بچے نو مسئلہ کی ہے بچہ جدوں دے پیدا ہویا ہے بچہ بول دا کوئی نہیں بچہ پدیسی گونگا اور میرے تیرے معاشرے اندر ڈاکٹر جواب دے دیندے پدیسی بچہ بول نہیں سکتا پدیسی بچہ گندا ہوئے تے بول نہیں سکتا اللہ لوگ میں تینو دسنا بلان والے نے بلا لیا ہے بلان والے نے بلا لیا ہے اے عورت تلاش شدائیاں ماں تلاش کرتی پھر دیئے کہ میرا پتر ٹھیک ہو جائے نبی پاک نو لب دی پھر دیئے لب دیا تلاش کر دیا نبی پاک دی خدمت چٹور گئی اللہ ایک بی بی عورت نال ہے نبی پاک دی خدمت چ گئی تے جان کے آندی ہے سونیا محبوبہ میرا پتر جدوں دا پیدا ہویا ہے میں بڑی پریشان میرا پتر گونگا ہے رو میرا پتر بول نہیں سکتا سونیا نو دم کر دیو سونیا کوئی تے نظر کرم کرو اللہ پاک کو شفا دے وے اللہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے آپ فرمانے پانی لے آنا جائے پانی منگوا لیا اور تربی اندر والے اور باہر والے اتر بجایا جائے نبی پاک نے پانی منگوایا پانی پہ دم کر کے بھوک ماری ہے نبی پاک فرمانے نے ایسا جناب نبی پاک نے راہی بیان کر دے اور نبی پاک نے انہیں وضو کیتا نال اوہدے تے بھوکا ماریاں نالے وضو کیتا نالے کلی بھی کر دیتی اللہ اللہ اوہدے چلو آپ آ دیتا نبی پاک فرمانے نے پڑ پانیاں اس بچے نو پلا بھی دیوی جڑے میرے تو پلائے گی تے اللہ پاک تیرے بچے نو قوت گویائی عطا کر دے گا قوت گویائی مل جائے گی تیرا پتر بولن لگ جائے گا ایمان ہے جنا نبی پاک علیہ الصلوۃ والسلام اللہ نبی پاک دے معجزات تے ایمان رکھنا سبحان اللہ اے عورت پانی لے آ فرمایا اے منہ تے لاوی اینو مل دے وی جسم تے نالے اینو پانی پلا تے کون جڑی بی بی نال سہیلی آئی سی آدھی گل سننی میری بہنا جے تھوڑا جہا پانی بچے تے مینوں بھی دے دیوی میں بھی پانی تو فائدہ حاصل کر لواں گی آدھی نانی بہنا اے نبی پاک نے مینوں پانی دتے اے بڑے مقتا والا پانی میں نہیں دیواں گی اینوں تے میں اپنے کول سنبھال کے رکھاں گی کائنات دے لوگوں میں آپ پڑھے مولانا عبدالستار احمد حفظہ اللہ تعالی اور اپنی کتاب کے واقعہ لے آندا اللہ اور اگلا سال حج دا موقع آیا
آیا سی نبی پاک نے پانی دیتا سی اودا کی حال تے بی بی آدھی پوچھن والیا وے سوال کرن والیا میں تے جدھر پانی پلایا سی میرا لاڈلا پتر تے رب دی رحمت نال ادھر ہی بولن لگ گیا سی اللہ فرمایا ادھر ہی بولن لگ گیا سی میرے مرشد پاک دا معجزہ کائنات دے لوگوں ہتھاں دے معجزے جدا نے لعاب دیاں برکتاں جدا نے پسینے دیاں برکتاں جدا نے ایک آخری گل سن لیتے پھر تو مکا دیئے وقت بڑا ہو رہا گل سننا کتے میں نو یاد آیا پیارا جابر حضرت جابر رضی اللہ تعالی عنہ خندق دا موقع اللہ نہ خندق کھودی جا رہی ہے خندق کھودی جا رہی ہے خندق صحابہ کھودے میں پہ نبی پاک علیہ السلام آپ لگے نے اپنے غلاموں دے نال لگ کے نبی پاک آپ خندق کھودے نے پہ اور لہذا میں نے کوئی ہو لیا آقا بخاتے صحیح یارے جب پیر بخاتے صحیح یار جڑا اپنے مریدان راب لگ کے کام کرتا ہوئے اے میرے نبی پاک نے جنہاں نو اپنے مریدان دا بھی خیال اپنے کول جڑے موجود نے انہاں دا بھی خیال ہے جڑے آن والے نے انہاں دا بھی خیال ہے جڑے غلام قیامت تک آن گے انہاں دا بھی خیال ہے پر آج دے غلام کیسے نے نوجوان کیسے مسلمان نبی پاک دا کوئی خیال نہیں نبی پاک دی محبت دا کوئی خیال نہیں نبی پاک دی الفت دا کوئی خیال نہیں نبی پاک دی بات احترام کوئی نہیں نبی پاک دی ذات احترام کوئی نہیں اے سارا کچھ سنن سنان دے باوجود سب کچھ پھنٹی جاندے سب کچھ کری جاندے سب کچھ رگڑی جاندے اور قادہ تو محب مصطفیٰ ہے قادہ تو عاشق رسول تے قادی محبت کرنا اللہ بیگ آگے اپنے سونیا ایڈے دی اپنے پیر تو کپڑا اٹھایا تے اندے سونیا دیکھو نا میرے پیر تے دو پتھر بندے ہوئے نے اللہ مینوں بھوک نے ستایا ہے مینوں بھوک نے ستایا پتھر بندے ہوئے نے تے حضرت جناب جابر رضی اللہ تعالی عنہ پیارے جابر ویندے نے پے تک دینے پے ویندے نے پے اللہ نبی پاک نے اپنا کرتا اٹھایا تے فرماتے نے آن والیا آویکھ لے اور تینوں بھوک لگی ہے تے میں محمد نے تیرے نالوں زیادہ بھوک دی وجہ تو پتھر بننے ہوئے نے کائنات دے لوگوں اور بھوکا رکھ کے مزدوریاں کرنیاں بڑیاں اوکھیاں نے روزے رکھ کے طرف جانے نا آنا میں کیویں محنت کرا میں کیویں مزدوری کرا میں روزہ جو رکھیا ہویا ہے آویگ میرا مرشد پاک ہے پیٹ تے پتھر بننے ہوئے نے تے نبی پاک آپ خندق کھودے نے پہ اللہ جابر نے دیکھیا نظرہ پیا تے تیرے تے ساٹھ بجی اور میرے آقا نو پوک پتہ نہیں کتنی کو لگی ہوئی ہے پیارے جابر فوراں کر گئے جا کے آندے نہیں اللہ والی اپنی بیوی نو آکھیا نہیں اللہ والی ہے آج میں ویکھ کے آیا ہوں نبی پاک دے پیٹ تے پتھر بننے ہوئے نے تے آنا نبی پاک دی دعوتی کر لئیے اور ایک اللہ والی سی اور نبی اے نہیں آکھیا کی تسی روز ہی مہمان چک لے ہوندے ہو کی تسی کھان پین دا پہاڑ بنایا کی تسی مینوں روز پکڑ پکان واسطے رکھیا ہے کدی انہاں نوں باہروں نہیں کھلا لیا کرو کدی انہاں نوں ہوٹل دے وی لے اے اج دی خاتون دا کم ہے نہیں میری مائیں بہنیں خدا دا نائی مہمان اور خاوند دے اور کیونکہ تے بندا کی ہے بی بی ہوے نا بی بی ہوے اپنے آ جان پیچھوں تے سارا کچھ پک جائے کتے جناب چل گئے ہوندے نے کتے فشاں ہوندیاں نے کتے جناب کوئی ڈش پکدی ہے پئی جڑے میرے خاوند دا پکڑونا ہوے اے دے متھے تے سلوٹاں پہ جاندیاں نے اے پریشان ہو جاندی ہے نالے خاوند نوں میرے ماں دی ہے وے دینا کی ہے مینوں خرچہ کی دین لیا کے کی دے
دینا, روز پرونے چکی لینا, روز مہمان اٹھائی لینا. نہیں ماؤنٹینوں تو نہیں پتا, اے میرے نبی پاک نے فرمایا کہ مہمان رب دی رحمت ہویا کردا ہے, مہمان رب دی رحمت ہویا. چار چڑھ جانا چاہیے تینوں جتن تیرے گھر وچ مہمان آوے, کیونکہ جب مہمان گھروں جاندا خدا دی قسم ہے ساریاں بیماریاں ساریاں تکلیفاں اللہ پاک دے جان دی وجہ تو دور کر دیندا ہے. اللہ اللہ اے بیوی حضرت جابر دی کہن لگی, آندی ہے میرے سرکار جی کیوں نہیں, ضرور میں خوشی نال کھانا پکاواں گی, جاؤ نبی پاک نو کھانے کی دعوت دے کے آؤ. حضرت جابر کہنے جا کے میرے مرشد پاک دے کان وچ فرمایا, سونیا تواڈی تے تواڈے نال چند صحابہ چار پانچ صحابہ نال لے آؤ, انہاں دی دعوت اج میرے ول آؤ, اج میرے ول آ کے کھانا کھا جاؤ. میرے پت کھلن گے, میرے گھر میں تواڈی آمد ہوے گی, میرے گھر دے نصیب کھل جان گے, میرے گھر میں تواڈی آمد ہوے گی. اللہ حضرت جابر نے یہ گل کیتی ہے, اج جابر نے منہ پھیریا, نبی پاک ایک چوٹی تے چڑھے تے اعلان کر دیتا, فرمایا خندق والیو او خندق والیو, فرمایا خندق والیو 1400 صحابہ سن, فرمایا اج جابر نے تواڈی دعوت پکائی ہے, اج دعوت جابر دے گھر تواڈا کھانا ہے, آ جاؤ آج جابر دے گھر چلیے کھانا کھان. جابر دیاں ہوائیاں اٹھ گئیاں, جابر گھبرا گیا. سونیا میں آپس دے اپنے میں سوچدا پیا, سونیا میں تے تانوں تے چند صحابہ نو دعوت دتی, تسی سارے نو اعلان کر دیتا کتے نے میں 1400 صحابہ کیویں ساماں گا. گھبرا گیا. نبی پاک سمجھ کے فرمایا جابر ادھر آؤ نا, بات سنو. حضرت جابر قریب گئے, فرمایا پیاریا گھبرائی نہ, پریشان نہ ہوئی, گھبرائی نہ. اللہ اللہ فرمایا جدوں تک محمد نہ آوے ادوں تک آٹے دیاں روٹیاں نہیں بنانیاں, جدوں تک میں نہ آواں ادوں تک ہڈیاں چولہے تو تھلے نہ لاویں. اللہ اللہ جابر ٹر گئے. جڑے میرے گھر دے بیوی دیاں نظراں پئیاں تے آندی ہے جابر جڑا مرشد پاک کو ہوندا ہے او دے چہرے تے چار چڑے ہوندے نے, تواڈے اگلے وی نچے نے, اج لگدا جویں ہوائیاں ہوندیاں نے. کی گل ہے بیبیو, ہاں جدوں باہروں آوے تے اپنے رونے لے کے نہ بیٹھ جایا کرو, کتے خامد آوے تے او دی پریشانی تے تھکاوٹ دور کریا کرو, او دی سیوا خدمت کر کے بڑا ٹائم ہوندا ہے, او دے سامنے اپنے دکھڑے پریشانیاں رکھن دا اوندیاں نہ بیٹھ جایا کرو, اوندیاں نہ اونوں پریشان کر دیا کرنی. میری اماں تے پیانے اللہ دا نال اسلام تے ہونی چاہیے نا, اور کائنات دے لوگوں تے جابر دی بیوی آندی ہے اگلی بھی تواڈے تے اگلے بھی چال تے بہن کی گل ہے. حضرت جابر آندے نے نہیں اللہ والی ہے, میں نبی پاک نو آکھیا سی سونیا تواڈی تے چند صحابہ دی دعوت ہے, نبی پاک نے سارے دے وچ اعلان کر دتا ہے. تے جابر دی بیوی آندی ہے, فرمایا تے گھبراندے کانوں پریشان کانوں ہوندے ہو, تے جابر آندے نے کہنا کی چاہنی ہے, اے نبی پاک نے اعلان کیتا نا, ہاں نبی پاک نے اعلان کیتا ہے. فرمایا پھر کھان والے جانن تے کھانا جانے تے انہاں وچ اعلان کرن والا جانے تے رب رحمان جانے, تسی کیوں پریشان ہوندے ہو, نہ پریشان ہو. اور بیوی اینی گل کر دے تے بندے نو حوصلہ ہو جاندا ہے. اللہ اللہ ادھر نبی پاک آ گئے, 1400 صحابہ بھی آ گئے. کائنات کے لوگوں جابر دا دروازہ کھٹکایا, مرشد پاک نے واہ جابر میں تیری عظمت نو سلام پیش کرنا, کتے وقت والا تیرے گھر کا ٹکڑا ہے. نبی پاک کے در دولت سے دنیا چل چل کے آندی ہے, تیرے در دولت سے نبی پاک آ رہے ہیں, تیرے گھر وچ نبی پاک دی آمد ہو رہی ہے. کتے نصیب پائے نہیں جابر یار, کتے وقت پائے نہیں. اللہ اللہ نبی پاک آ گئے, فرمایا جابر لیا
آٹا کتھے ہانڈی کتھے نبی پاک اندر لے گئے نبی پاک اندر چلے گئے جعفر اندر لے گئے نبی پاک نے جا کے آٹے پہ اپنا لعاب پایا ہے ادھر جناب والا ہانڈی پہ لعاب پایا نبی پاک فرماندے نے فرمایا نہیں جعفر دی بیوی بیٹا گل سن نبی پاک فرماندے نے فرمایا بیٹا تیرے کلے کو روٹیاں نہیں پکنیاں میں آپ پڑھ کے آیا راہی بیان کرتا نبی پاک فرماندے نے فرمایا تیرے کلی کو روٹیاں نہیں پکنیاں کسے اور نات بلا لے کسے اور خاتون نات بلا لے تیرے نال ہیلپ کرتے بلایا گیا روٹیاں پک دیا رہیاں صحابہ کھاندے رہے روٹیاں پک دیا رہیاں صحابہ کھاندے رہے اللہ اللہ چلے تے آنڈی پئی ہے برات میں جاتا پیا ہے راوی ترپی ذرا ترپی اندر بار والے سبحان اللہ ضرور آکھیا جے اللہ اللہ سبحان اللہ ایک تواڈے کو لینی ہوندی ہے او تے محبت دے چھڈیا کرو باقی چیزاں دے بعد مقدرہ دی کھیڑ ہوندی ہے اللہ کیونکہ میں لاہور وچ ہونا گجرا والے تے چل کے ہونا اللہ دا یاداں لے کے جانا گل سنیا دے غور کریا جے نبی پاک علیہ الصلوۃ والسلام اس نو جناب روٹیاں پک پک کے اوندیاں نے پئیاں سالن اوندے پیا صحابہ کھاندے نے پئے کھاندے گئے اور نہ روٹیاں مکیاں تے نہ بوٹیاں مکیاں نہ روٹیاں مکیاں تے نہ موٹیاں مکیاں اے لعاب دی برکت اے لعاب علی دی اکھ تے لگے درد مک جاندی ہے اے لعاب ابو بکر دی اکھ تے لگے درد مک جاندی ہے اے لعاب لب لگے پیڑا مکیاں نے لب لگے پیڑا مکیاں نے جڑ گئیاں ٹوٹیاں ہڈیاں نے اور بھوکا نکلیا سارے نچگیر دیا واشانا بدرے منیر دیا واشانا بدرے منیر دیا واشانا بدرے منیر دیا اور اوپی جتی اتوں میں پگوارا اور اوپی جتی اتوں میں پگوارا اور کلی پگ کی سارا جگوارا اور کلی پگ کی سارا جگوارا نئی ریسا سیما دے دیر دیا واشانا بدرے منی دیا واشانا بدرے منی دیا اللہ کو دعائے اللہ سانو نبی پاک دے معجزات انہاں کے ایمان رکھن دی اور حضور پاک کی نماز اور آپ کی سنت حدیث تے عمل کر کے اپنی زندگی تے کامیابی لے ہوندی اللہ پاک توفیق نصیب فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین